السلام علیکم دوستو، سارا کم وقت شروع تھی گئے وے دوپہر ہیں دا تتے ڈی کو مر گئے ہیں تے دیکھ گنو جو ساری ویڈیو اچھی لگے تو سارے چینل کو سبسکرائب کر دینا. چریں دے تا حلال معلوم بیا تھا کئی کام دے ہوں کنا نہ تھا کو بیا کوئی کم ڈہان دے وے میں تن بھئی تو سب دوستو آکھو بھی بیا کم نا بیا کم سا کو دانی اندر دو اسا کام کرنو ای ہو ایسا کام کرن بیا نہیں سکھار سکتے. ایسا کام کرن ہی ہو. ہاں ابو محمد کیف حال؟ طیب زالان کام ما بھی طیب زالان زالان لا تمباک موجود مس اما انا کل انت اين فريدي جيب تمباك ارسل تمباك واحد كيس حق نفر بس وانا هقول حق حساب فوق الخلاص انا اقول حق حساب خلاص هو اه الحين كويس ولا ما في كويس؟ الحين اول ما في كويس اول راس تصدى على راس صدى راس انا اقول يا ولد اي نفر يجي دوستو دیکھن ہوئے تھا ہن اے 12 وجن 12 دا انہیں کوئی ڈاچے ہوتا تے کھوے سو میں اٹھا کے سوں روز دا کم بلا ہون بلا ویسوں نہیں روٹی چھوٹی پکے سوں کم کرے سوں سارا کم دا ویلوگ تو دکھے نے بھی ہن پہلے دن تے ترائے بوٹے نے کو خوراک دے ہن دے نے کو چار بوٹے خوراک دے ترائے نا 4 5 ہاں 5 دوپہر دا 5 روپے ہیں 5 روپے دا تے ڈیڑھ سویرے یعنی 6.5 دینار دے وچ نے کو دینو تے اج جانی کفیل جڑے سارے تے راضی کرنی ہوندے تے رات دے 3-4 بجے اٹھدوں تے سارے دوست میں راضی کرنی سارے چینل کو سبسکرائب نہیں کرنے لائک نہیں کرنے شیئر نہیں کرنے دوست نو کرنے دا کام ودوں یار سعودی دے باہر تک لکھنے تو جنگل لکھنے تو انجوائمنٹ کرو دے گنو اٹھن اے سنت رسول صلی اللہ علیہ وسلم دی پہلے جن انسان کنو سب کنو پہلے پہاڑ دے اللہ تعالی ہی نے کو نازل کی تھا ای اللہ تھیان وہ تو بعد جن والا انسان والا ساری مخلوقات ہی کرنے دا سہی دیکھو سنت ہے یہ کھیر پیو تا 70-80 مرد دی علاج ہے اسا پیندے ہوں تقریبا ساکو حالی تے اللہ دی مہربانی کچھ کہے نہیں تے ہن اسا اینے ڈاچے نے کم دے خوراک گھیر گنو تے بلا اگوں دوجے کام تے جلنے روٹی بنے سو وقت کٹھوں بلا شام تک تقریبا کٹھوں شام دا والا نے کو 3 بجے چڑے سو چارانے سو بات تو دکھے تو بے کیا کھنن تے کیا چرے نہیں کو باقی لاو یو اور شام دا ٹائم تھی نا پہ تو کوئی شام دا ٹائم دا ماحول تے مجھے دکھن سویر دا اٹھاندے سے نہ چھوڑے سے دیکھ نو کیمرہ میرا پہاڑ پرے کیمرہ موبائل دا ماشاءاللہ ریٹ بہت پر نزدیک تو دکھنا پے ای وی اٹھ پدے نے بہت پرے ودن تو نال نہیں دے پس نہیں تھا دیکھ نو پرے ودن تے شام دے ہونے کی لان دا ٹائم سورج دا منظر دکھا لو ہے پہاڑ نے کچھ لاندا پے ماشاءاللہ ہن اساں نے اٹھن کو واپس نہیں پہاڑ دے وچ سارے ٹھکو یا لیکن کولا ہے تو مجری ہے کر یہ ساری ویڈیو اچھی لگے تو سارے چینل کو سبسکرائب کر تے لائک کر دے باقی اپنے دنیا تک یاد رکھنے لاوی ہوتی گیا.